اجے جیہڑا سالن آ نا، اوداں ای پیا وا۔ کنی دیر ہو گئی اے پکن نوں رکھیا ہویا وا، پک ای نہیں رہیا۔ کیوں نہیں پک رہیا ہیگا؟ لکڑاں گلیاں وا تے ایہی سزا ملنی آ۔ تسی مومو نوں چھڈو تے جیہڑیاں لکڑاں پئیاں نا موٹیاں، اوہ ٹوکے تے رکھ دیو۔ ہاں دیکھو جی، پنڈاں دا کی حال آ، کنا پانی ہیگا، نہ ایہہ نکلے تے نہ جان چھٹے، لنگھنا بڑا ہی اوکھا ہوندا ایتھوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کوئل دی بولی سنو تسی۔ آہا ہا ہا۔ واہ جی واہ، کیا بات۔ اوہ کہندے نیں نا اک گانا اے، کوئل سی تیری بولی، بولے کُکو کُکو، کُکو کُکو، کوئل سی تیری۔ سین دیکھو کنا پیارا اے، آسمان اپروں صاف ہیگا۔ بھائیو، السلام علیکم۔ تے چل پئے، بسم اللہ الرحمن الرحیم۔ کی ہویا؟ اجے وی نا مشین جیہڑی آ شارٹ آ، تے میں ہن چلایا نا بٹن، تے میرے ایس انگلی نوں نا کرنٹ لگیا۔ تسی مومو نوں چھڈو تے جیہڑیاں لکڑاں پئیاں نا موٹیاں، اوہ ٹوکے تے رکھ دیو۔ کئیاں دے مشیناں دے وچ نا کپڑے جیہڑے تھوڑے پیندے آ تے what we بہت پے جاندے آ، یعنی گنجل جیہے پے جاندے آ، فیر کڈھدے کڈھدے تھک جاندا بندہ۔ تے پر میرے والی چ نا کپڑے وی زیادہ پیندے آ تے گنجل وی نہیں پیندے۔ آرام نال بس ہن کڈھے آ، کڈھ کے تے نچوڑ کے بس رکھ دینے۔ آ بکریاں کو بی بی چرا رہی اے تے نرمے دا پچھ رہی کہ اوہ نرما نہیں، پچھ رہی کنہاں دا۔ لو جی، مومو جیہڑی ہیگی میری سوں گئی اے، اٹھ گئی۔ ہاں مومو، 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 آ جا، آ جا مومو۔ مومو، مومو۔ جی خوش آمدید، جی آیاں نوں۔ اچھا، بیگم صاحب نے کپڑے جیہڑے سارے دھو لئے آ، تسی دیکھو، آ سارے میرے پچھے تہانوں نظر آ رہے نیں۔ بیگم صاحب نے سارے کپڑے دھو لئے۔ ہن اوہ میرے پچھے اک چادر کھڑی اے، کھیس، پنجابی چ اوہنوں پگل کہندے آ، ہن اوہ دھونا۔ کلہاڑی دا جیہڑا ڈنڈا نا، اوہ ٹٹ گیا سیگا، تے ہن عمران جیہڑا نا گھر چ ای بنا رہیا وا۔ لو جی، کلہاڑی تاں بنا لئی، وجھا بنا لیا کلہاڑی دا، دیکھو تہاڈے سامنے۔ مشین ہے تے بڑی شیطان جیہی، تنگ وی بہت کردی۔ تہاڈی مشین کردی تاں تنگ؟ اگر مشین دے جیہڑے کپڑے دھونے مشین اے نا، اوہدے ٹائراں نوں اگر لگ جاوے تیل مشین دا، تے فیر دیکھیں ملائی ہو جانی اے تے ایس ہویا کرنی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، ماشاءاللہ، بیگم صاحب نے آلو کٹ لئے، ہن بینگن کٹ رہی اے۔ دا وا آپدی سس دے ہتھ دا۔ دوسری واری جیہڑا بینگن آ نا، بینگن دا بھرتا، اوہ میں اپنے ہتھ نال پہلی واری بنانا وا۔ دیکھدے آں کداں دا بندا وا۔ اج تے نہیں، کچھ دن بعد نا بناؤں گی تے فیر تہاڈے نال وی شیئر کروں گی تے کداں دا بنیا اوہ وی تہانوں دسوں گی۔ مومو، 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 مومو۔ چلو جی، بیگم صاحب ہانڈی بنا رہی۔ کنی کو بن گئی ہانڈی؟ کھولیں؟ ایہہ مسالہ بن رہیا، مسالہ بن رہیا۔ اچھا جی، مسالہ بن رہیا اے، اگ وی خوب جل رہی اے۔ ہیں؟ کی کہیا؟ پانی جیہڑا نا ختم ہو گیا تے آٹا میں گنھنا وا تے پانی ہے نہیں گا۔ بھج کے نا جا کے پانی لیاؤ۔ اچھا۔ فیر جدے ای پانی لے کے آؤں گی، میں آٹا گنھ لوں گی۔ اودے کہ میں ہانڈی جیہڑی اے نا تیار کر لینی۔ چلو ٹھیک اے، میں پانی لے آؤنا فیر، ہیں۔ ہاں جی۔ پانی سانوں جا کے تھوڑا باہروں لینا پیندا۔ لو جی، سورج غروب ہو رہیا اے تے میں کہیا پانی لین نکلے ای آں تے چلو نا ہووے نا تاں مومو دی کلیجی ختم ہوئی اے تے جا کے نا اوہ وی لے لئیے چوک توں جا کے، کیونکہ فیر صبح صبح مومو اٹھدی اے نا تے بھکھ لگی ہوندی اے اوہنوں، تے اوہ بہت ہی تنگ کردی اے۔ تے فیر ظاہر اے کہ سب توں پہلے اوہنوں کھانا دینا ہوندا تے بعد چ فیر اسی اپنی پیٹ پوجا کرنی ہوندی اے۔ تے سین دیکھو، بہت پیارا، سورج غروب ہو رہیا اے، عنقریب ہو جائے گا 10 منٹ تک۔ بازار تاں میں آیا، لیکن مرغیاں دے پھٹے اج جیہڑے ہیگے نا، گوشت والی دکاناں چکن والی دکاناں ساریاں بند نیں۔ میرے خیال اج ایہناں دی کوئی چھٹی اے یا پتہ نہیں کی مسئلہ۔ اک ہور جگہ، اوتھے جا کے چیک کردے آں، یا شہر جانا، شہر والی دوسری سائیڈ تے، شہر دی دوسری سائیڈ تے جا کے دیکھنے آں، اوتھے ہوئے گا کوئی گوشت۔ ہن واپس جا رہے آں، کتے وی نہیں لبھی کلیجی، کیونکہ اک بندے نوں پچھیا، میں کہیا یار کلیجی دی دکاناں گوشت دیاں ساریاں بند نیں۔ کہندے یار مال اج جلدی وک گیا، اس واسطے ٹائم نال ساریاں دکاناں بند ہو گئیاں۔ ہن اسی واپس جا رہے آں، ہن پانی بھراں گے تے بھر کے تے فیر گھر واپس۔ لگدا بابے ہور وی پانی بھرن آ گئے۔ بسم اللہ الرحمن۔ اجے جیہڑا سالن آ نا، اوداں ہی پیا وا۔ کنی دیر ہو گئی اے پکن نوں رکھیا ہویا وا، پک ہی نہیں رہیا۔ کیوں نہیں پک رہیا ہیگا؟ لکڑاں گلیاں وا تے ایہی سزا ملنی اے۔ لکڑاں ہن اگ چلاؤ، فیر بجھ جاندی، تھوڑی دیر چلدی اے، فیر بجھ جاندی اے۔ بارش چ جیہڑا بالن بھج گیا سی نا، اوہدا سانوں آہ نقصان ہو رہیا۔ ہن دھواں ہی آ رہیا تے کولے جیہڑے تھوڑے بہت ہوئے آ نا، اوہدے نال ہی ہانڈی جیہڑی پکن ڈئی اے۔ تے ہن فیر پھوکاں مار کے تے جیہڑیاں لکڑیاں وا اوہ فیر چلانے آں۔ تے اج دا ساڈا ایہی ولاگ سی۔ میرے بھین بھرا نوں پسند آیا تے ساڈے چینل نوں لائک کریو، شیئر کریو، سبسکرائب کریو اور اپنی فیملی ضرور شیئر کریو۔ میری اکھ چ وی دھواں بڑا پے رہیا۔ تے اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ خدا حافظ۔